مسلمان سن ہاں تو میں سمجھ لیا کپڑیاں دے نال عزت بن جاندی ہے جتیاں دے نال عزت بن دی ہے نا نا جتیاں دے نال نہیں کپڑیاں دے نال نہیں کیوں جتی بندے نال ہے بندہ جتی نال نہیں کپڑے بندے نال نہیں بندہ کپڑے نال نہیں وہ سجنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا سی وہ اس گل نو اپنے دل دی تختی تے لکھ کے لے جا آپ نے فرمایا سی فرمایا اے عبیدہ اسا ذلیل ترین قوم سا اسا ذلیل ترین قوم سا دنیا دے اندر بدنام ترین قوم سا اگر سانو عزت ملی ہے محمد پاک دی غلامی تے اسلام دے اوتے چلن نال ملی ہے اگر اسا اسلام چھوڑ کے عزت تلاش کران گے کپڑیاں نال ذلیل ہو جاواں گے جتیاں نال ذلیل ہو جاواں گے سواریاں نال ذلیل ہو جاواں گے اگر سانو عزت ملنی ہے تے دنیا دے سامان نال نہیں محمد پاک دے پیار نال ملنی ہے